الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ما يلفظ من قول إلا لديه رقيب عتيد سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي رب زدني علما رب زدني علما رب زدني علما وقال النبي صلى الله عليه وسلم المسلم من سلم المسلمون من لسانه ويده أو كما قال النبي صلى الله عليه وسلم صدق الله وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رب صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم بلغ الأولى بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله سر حضرات مل کے محبت نال سید ذات درود شریف پڑھو اللہم صلی علی سیدنا و مولانا محمد وعلا آل سیدنا و مولانا محمد وبارک وسلم علیہ قابل صد تعظیم و تکریم واجب الاحترام علماء کرام بزرگوں نوجوان ساتھیوں عزیزوں بہت ہی مختصر وقت ہے چیدہ چیدہ باتاں تسا حضرات دی خدمت اچ گوش گزار کرے ساں دعا کرداں کہ اللہ اس دین دی درسگاہ کو دن دگنی رات چگنی ترقی عطا فرماوے حضرت قاری صاحب دی محنت کو اللہ قبول فرماوے عزیزو حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں کہ دو چیزیں دی ضمانت تساں دیو میں کملی والا محبوب تو کو جنت دی ضمانت لینا فرمایا تواڈے دو جبڑے دے درمیان کھڑی ہوئی بوٹی زبان کو پکڑ کے حضور سے فرمائے اپنی زبان دی حفاظت دی ضمانت دیو اور اپنی شرمگاہ دی حفاظت دی ضمانت دیو میں کملی والا محبوب تو کو جنت دی ضمانت لینا یہ زبان ہے جڑی انسان کو عزت لیں دیئے یہ زبان ہے جڑی مرتبہ اور مقام لیں دیئے اور یہ زبان ہے جڑی بندے کو ذلیل اور خوار کرے دیئے صحیح فرمیندن کہ یہ زبان دو تب پہرا جو جنہ بولو زبان دے نال سچ بولو جھوٹ دے کول بچو سچ بندے کو نجات لے دے اور جھوٹ بندے کو تباہ و برباد کر لے دے سچ بولنا جنت دا راہ ہے جھوٹ بولنا جہنم دا راہ ہے جڑا بندہ ہمیشہ جھوٹ بولے دے دن رات
اے جھوٹ ایسی بیماری ہے جڑی کو جہنم دی طرف کھنوے سی، صداقت ایسی شائی ہے جڑی بندے کو جنت دی طرف کھنوے سی۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیدن کہ جس ویلے بندہ صبح کو بیدار تھی دے اجاں اپنے بستر کول تلے نہیں اتریا ہوندا، پورے وجود دے اعضاء زبان دے کو ہاتھ جڑے دن۔ اگر تو صحیح چلوں اساں بھی تیرے نال صحیح چل دے رہے ویسے، اگر تائیں کوئی ٹیڑا پن اختیار کیتا اساں بھی سارا دن ایویں کٹی دے مری دے رہے ویسوں ذلیل و خوار تھی سو۔ کہ عزیزان محترم زبان دا زخم ایسا ہے جنہا مرد دم تو نہیں مٹنے تے نہیں آدھا، تلواراں دے زخم مٹوے نہ کلہاڑے دے زخم مٹوے نہ، لیکن زبان دا زخم مرد دم تو نہیں بندے دے دل و دماغ چو نہیں ملا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمیدن کہ جس ویلے میں معراج تے تشریف کھل گیا، آپ فرمیدن میں رب نے میرے کو مشاہدات کرائیں، میں ڈٹھے کہ چٹھیل میدان ہے، اس میدان دے وچ چھوٹا جہاں سوراخ ہے، اس سوراخ دے وچوں اتنا بڑے وجود والا ہے کہ ڈاند نکل دے، بڑا بھاری وجود والا، بڑے بڑے سنگاں والا، جس ویلے باہر نکل کھڑ دے والا واپس منجن دی کوشش کرے دے، زور لے دے لیکن واپس نہیں ہوئی سکتا۔ حضور پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا جبریل ہے کیا چاہیے؟ حضرت جبریل عرض کر دینا آقا اے انسان دے نکے جھیں منہ دی مثال، چھوٹے منہ وچوں اتنی بڑی گال کٹ چھڑے دے، اور جس ویلے انہا فساد پھیل دے زمین دے اندر، پریشان تھی کہ بندہ جستجو کرے دے کہ کسے طرح اے بات میری واپس والا ویا، لیکن ہونٹوں نکلی کوٹھوں چڑھی، جیڑی منہ وچوں نکل ونجے او ولا کریں واپس نہیں والا۔ اس واسطے میرے عزیزوں بولن کل پہلے سوچو کہ جیڑا جملہ ایسا کڑھیں دے پیوں اے صحیح ہے یا نہیں، ادرال کہیں کو تکلیف تو نہ تھی سی۔ آج دنیا دے اتے جڑا بندہ تیز ترار زبان چلاون والا ہے ان دے تذکرے تھیندن، اس دے تعریفاں تھیندن کہ وڈا ہوشیار ہے، وڈا بڑیار ہے، اپنی گفتگو وچ کہیں کو نہیں ملانے نا۔ اللہ دا قرآن دے قیامت والے دین اے تیز ترار زبان چلاون والا بندہ جس ویلے اللہ دے سامنے پیش سی دنیا دی طرح خدا دے سامنے بھی ہیر پھیر شروع کر دے سی، تو جس ویلے اللہ تبارک و تعالیٰ دے سامنے ہیر پھیر کرن پوسی اللہ تعالیٰ انہی زبان دے ہوتے مہر لا دے سی، زبان بند تھی سی تے وجود دے باقی اعضاء بولن پڑے سی۔ فرمایا بسم اللہ الرحمن الرحیم اليوم نختم على افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما كانوا یکسبون۔ اللہ دا قرآن دے تیز ترار زبان چلاون والا، ہیر پھیر کرن والا، جس ویلے خالق کے کائنات دے سامنے ہیر پھیر شروع کرے سی اللہ تعالیٰ ہی دی زبان دوتے مہر لا دے سن، زبان بند تھی وے سی، ہاتھ بولن پائے وے سن، بندے دے پیر بولن پائے وے سن، گواہی دے من لگ وے سن، ہاتھ گواہی دے سن کہ اللہ اسا غیر محرم کو پکڑا گا، اسا نہ انصافی دے کلم چلائے گا، پیر گواہی لے سن کہ اللہ اسا چل کے زنا خانے دی طرف گئے ہاں سے، شراب خانے دی طرف گئے ہاں سے، بے حیائی دے اجا کو آباد کرن واسطے گئے ہاں سے، جس ویلے بندے دے اپنا وجود بندے دے خلاف خدا دے سامنے گواہیاں دے من شروع تھی ویسی، بندہ پریشان حال تھی سی، تھانا مار مار کے رو سی، اپنا وجود کل پوچھنا کرے سی، او قالوا لجلودہم لما شہدتم علینا، اپنے وجود کو خطاب کرے سی، میرا وجود میرے خلاف گواہی، میرے ہاتھ تسوی تا میرے وجود دا حصہ ہو، پیر تسوی تا میرے وجود دا حصہ ہو، میرا وجود ہو کہ میرے خلاف کیوں گواہیاں کھڑا دیں دے، جس ویلے اپنے ہاتھے کول پوچھنا کرے سی، پیروں کول پوچھنا کرے سی، ہاتھ اور پیر والا بولن لگوے سن، اکھے سن قالو انتقنا اللہ الذی انتق كل شيء وهو خلقكم أول مرة وإليه ترجعون۔
اے ہاتھ پہ رکھے سنا سا اپنی مرضی نال تنی سے بولن لگ گئے ساکو ہوں بلاون والے رب نے بلوائے جس ذات نے ساری کائنات کو بولن دی توفیق بخشیے جس ذات نے پتھران کھول بلوائے درختان کھول بلوائے اور جس ذات نے حیوانات و نباتات کھول بلوائے آج ہوں رب نے حکم فرمائے اللہ دے حکم دی تعمیل کرتے ہوئے ایسا بولن لگ گئے ہیں اس زبان یہ وجود کا حصہ ہے گوشت دی ایک بوٹی ہے جس ویلے زبان بلند شروع تھی وے تے بند نہیں تھی دی اج اللہ نے زبان دے تے مہر لا دیتی ہے تے ہاتھ بلندے پھر زبان بند تھی گئی ہے پیر بلندے پھر جس ویلے بندے دا اپنا وجود بندے دے خلاف گواہیاں دیون لگ وے سی بندے دے خلاف بولن لگ وے سی بندہ پریشان تھی سی دھانا مار مار کے روسی کاش کہ میں دنیا دے تے اپنے آپ کو سنبھال کے آواں اج اے انجام نہ دیکھا اج میرا وجود میرے خلاف گواہیاں کھڑا نہیں دے میرے ہاتھ میرے خلاف گواہی دیون والے میرے پیر میرے خلاف گواہی دیون والے تھار کر کے کہتی ہوں یوم یعض الظالم علی یدیہ یقول یا لیتنی اتخذت مع الرسول سبیلا محبت نہ جاکو سبحان اللہ اپنے ہاتھاں کو کٹ کے کیسی ہائے ہائے افسوس دنیا دے ہوتے رہ دے ہوئے میں کملی والے محبوب دے نقش قدم سے چل پوہاں میرے اٹھنا بھی حضور دے سنت دے مطابق ہویا پہنا بھی حضور دے سنت دے مطابق ہویا کھاؤنا بھی حضور دے سنت دے مطابق ہویا پیونا بھی حضور دے سنت دے مطابق ہویا پاؤنا بھی حضور دے سنت دے مطابق ہویا شادی بھی حضور دے سنت دے مطابق ہویا غمی بھی حضور دے سنت دے مطابق ہویا میری زندگی دے نشب و فراز نشست و برخاز حضور پاک صلی اللہ علیہ وسلم دی سنت دے مطابق ہونا اج اے میں انجام نہ کھڑا دے داؤں اج میرا وجود میرے خلاف گواہیاں نہ کھڑا دے ہویا میرے ہاتھ میرے خلاف گواہی دیون والے نہ ہونا میرے پیر میرے خلاف گواہی دیون والے نہ ہونا یا ویلتا لیتنی لم اتخذ فلانا خلیلا سبحان اللہ ہائے افسوس اس ویلے دنیا تے رہ دے ہوئے میں سانی دنال سنگت نہ جوڑا ہاں چور دنال سنگت نہ جوڑا ہاں شرابی دنال سنگت نہ جوڑا ہاں ہمارا گرد بندے دنال وقت ضائع نہ کرا ہاں ہوتنا دودھ میں تے وقت نہ وجہ وہاں اپنے قیمتی وقت کو قیمتی بڑا وہاں لیکن اس ویلے دا رونا تیرے کام نہیں آونا اس ویلے دا چیخنا تیرے کام نہیں آونا آج دنیا دے ہوتے رہ دے ہوئے جی دے جی اپنے آپ کو سنبھال کر آج اپنے آپ دے تے پہرا لا اپنی زبان دی حفاظت کر اپنی شرم کا دی حفاظت کر بندہ تھانا مار مار کے روسی اکیسی میں گمراہ تھیاں پر ہدایت دے آمن دے بعد لقد اضلنی عن الذکر بعد اذ جاءنی ہائے ہائے افسوس قرآن میرے سامنے ہاں مدری کریم علیہ السلام دا فرمان میرے سامنے ہاں سب کچھ سنن دے بعد سب کچھ جانن دے بعد میں اپنے آپ وچ آ گیا گمراہی وچ آ گیا ذلت رسوائی خواری وچ آ گیا دنیا دے تے میں اپنے آپ کو بنجا کے آیا اج ذلت دا انجام کھڑا دے دا میرا وجود میرے خلاف پہ بلندے میرے ہاتھ میرے خلاف پہ بلند میرے پیر میرے خلاف پہ بلند اللہ آدم نے سی اقرا کتابک کفا بنفسک اليوم علیک حسیبا تکبیر محمد مصطفیٰ محمد مصطفیٰ حضرت صحابہ اہل بیت تکبیر اللہ آدھا دیسی کہ ہون پڑھ اپنا نام ہے آواز جنہا کوئی دنیا دوتے کر کے آئی ہون پڑھ ایک پڑھتا بھی کھڑے تے چیختا بھی کھڑے پڑھتا بھی کھڑے تے دھانا بھی مرے نہ کھڑے وَغُزِيَ الْكِتَابُ فَتَرَ الْمُجْرِمِينَ مُشْفِقِينَ مِمَّا فِيهِ وَيَقُولُونَ يَا وَيْلَتَنَا مَا لِهَذَا الْكِتَابِ لَا يُغَادِرُ صَغِيرَةً وَلَا كَبِيرَةً إِلَّا أَحْصَاهَا وَوَجَدُوا مَا عَمِلُوا حَاضِرًا
چیخ دا کرے فریادہ کھڑا کریں دے ہائے ہائے چھوٹا گناہ بھی نہیں چھٹا ہویا بڑا گناہ بھی نہیں چھٹا ہویا لہدہ گناہ بھی نہیں چھٹا ہویا رات دا گناہ بھی نہیں چھٹا ہویا آڈیو کیسٹ موجود ہے ویڈیو کیسٹ موجود ہے سارا ماحول تے نقشہ بندے دے سامنے موجود ہے کملی والے محبوب ارشاد فرمائیں بندہ آخرت انجام کول بچن واسطے ذلت انجام کول بچن واسطے اپنی زبان دوتے پہرا لا اپنی شرم کا دوتے پہرا لا اپنی زبان دی حفاظت دی ضمانت لے اپنی شرم کا دی حفاظت دی ضمانت لے میں کملی والا محبوب تے کچھ جنت دی ضمانت لے سبحان اللہ اور اپنی شرمگاہ دی حفاظت نہ کرنے والے بندے قیامت والے نہیں جس ویلے میدان حشر کے سیزن حضور پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائیں اتنا ذلت بھرے انداز چاوسن جو مرد دی شرمگاہ لگی ہوئی ہو سی عورت دی پیشانی تے عورت دی شرمگاہ لگی ہوئی ہو سی مرد دی پیشانی تے ذلت بھرے انداز میدان حشر میں آسن اور اللہ آدھر رسی کہ انہاں کو سٹو جہنم دا طبقہ حاویہ طبقے دے اندر حضور فرمائے کہ حاویہ طبقے دے اندر اتنا دردناک عذاب ہے کہ ہوں حاویہ طبقے دے وچوں ایک ذرے دے برابر چنگاری نکل کے اگر باقی جہنم میں چلی ونجے پوری جہنم ہی سڑ کے سواسی میں سے اتنا دردناک عذاب ہے حاویہ طبقے دا اور اللہ آدھر رسی کہ انہیں زانی مردے تے عورتیں کو حاویہ طبقے دے اندر سٹو جنہ اپنے نفس خواہشات کو پورا کیتے دنیا دے ہوتے خدا و رسول دے فرمان کو کان دے چھوڑیے حضور فرمائے جس ویلے حاویہ طبقے دے اندر زانی مردیں تے عورتیں کو سچا ویسی اتنی بدبو نکل سی انہاں دے وجود وچوں جو پوری جہنم والے تھانا مار مار کے چیخا مارن لگ ویسا اور آواز لے سر اللہ سادے ہوتے پہلے بھی تھوڑا عذاب تناہا بڑے عذاب مبتلا ہا سے سادے سابقہ چمڑے جلدے پہنتے بے بدلی نے پہن سادے وچھانا چریچ گئے اے سادے منہ چریچ گئے جہنمیاں دی گڑھتے پی دے اتنا ذلت بھرے انداز جسن سزا پہ ٹہندے آسے اللہ جو بدبو سادے ہوتے مسلط تھی گئے اتنی عذاب بدبو دی اللہ پوری جہنم دا عذاب ایک پاسے تے بدبو ایک پاسے کون سارے تے مسلط تھی گئے آواز آسی کے زانی مردے تے عورتیں کو جہنم دے اندر سچا گئے اے انہیں دے وجود بھی تو بدبو بھی نکل دیے تو پوری جہنم والے بھی چیخا مار مار کے رو رہی ہیں ایسا کو خیال نہیں آندا ایسا دی زبان محفوظ نہیں ایسا دی شرم کا محفوظ نہیں اور کملی والے محبوب ارشاد فرمیدن بندیا اپنی زبان دی حفاظت کر اپنی شرم کا دی حفاظت کر آج دے اس دور دے اندر عدالت عالیہ دے اندر رات دن جھوٹ دیاں کہانیاں پہ چل دیاں وکیل کو پتہ ہے جو ایک گواہ جھوٹ ہے کہ سائل کو پتہ ہے کہ گواہ جھوٹ ہے کہ عدالت عالیہ کو پتہ ہے کہ گواہ جھوٹ ہے کہ جھوٹے گواہی سنتے معاملہ جھوٹ دے سپر کر دیتا گئے حقدار دھکے کھادا ہویا واپس پیا آندے روندہ ہویا واپس پیا آندے جھوٹ دا مقدمہ پڑھاون والے جھوٹاں گواہیاں دیون والے او خوش پھر دے آندے ایویں حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دا صحابی ہے حضرت صاحب بن زید رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے تے ایک عورت نے مقدمہ کر دیتا کہ حضرت صاحب بن زید جڑے مکان دے وچ رہندے پے اے مکان میرے کول نہ کھسے خسب کیتے زبردستی میرے کول کھسیا ہویا ہے حقیقتاً اے مکان میں ڈائے جس ویلے حضرت صاحب بن زید رضی اللہ تعالیٰ نو قاضی دی عدالت پہنچن عورت جھوٹاں گواہیاں اکٹھا کر کے جھوٹ جاں گواہیاں کھڑا لیویں دیئے قسمہ کھڑا چویں دیئے معاملہ عورت حق دے سپرد کر لیتا گئے فیصلہ عورت حق کے تھی گئے حضرت صاحب بن زید دا مکان خاص کے عورت کو لے لیتا گئے حضرت صاحب بن زید کے تھی گئے حضرت صاحب بن زید دا مکان خاص کے عورت کو لے لیتا گئے حضرت صاحب بن زید رضی اللہ تعالیٰ عنہ نے بدعا دے جملے دیتن میرا اللہ تو تا جانن والی ذات ہیں اے مقدمہ جھوٹا ہے گواہ جھوٹے ہیں عورت جھوٹی ہے اے مکان حقیقتاً میرا ہے جھوٹا دعویٰ سر کے میرے کل مکان کی دیویں دیئے اللہ اے مکان دے وچ صحیح سالم نہ رہ سکے یہ مکان دے وچ ذلیل و خوار تھی کہ مرے سکھ دا سہنا گن سکے حضرت صاحب بن زید رضی اللہ تعالیٰ عنہ دی بدعا دا اثر تھے کچھ دیاں تو بعد وہ عورت نبی
نگینا تھی گئی ہے اکھیں دی روشنی اللہ نے کھس کی دی ہے ہکڑی اٹھی ہے صبح دے وقت ایویں ٹٹول کھاندے کھاندے گھر دے سام دے وچ گڑھا لگا ہویا اس گڑھے دے وچ ذلت دے انداز نال ڈھٹی ہے اس گڑھے دے وچ موت آ گئی ہے پھڑک دے مر گئی ہے اتنا ذلت والا انجام کہ جھوٹ دی کہانی بنا کے مکان کھسر جھوٹے گواہ لا کے مکان کھسر حضرت سعد بن زید رضی اللہ تعالیٰ عنہ دی بد دعا ایسی لگی ہے اندھی تھی گئی ہے اسے مکان دے وچ ذلت دے نال موت آ گئی ہے اندازہ لو مسلمانوں آج دے اس دور دے اندر سارا دن جھوٹ جا کہانیاں پہ چل دیں پہلے بھی بڑا جھوٹا لیکن جدوں دا موبائل فون آ گئی بندے کو پکا جھوٹا بنا دیتے گھر دے وچ بیٹھے آدھے میں گھر موجود کوئی نہیں قریب کھڑا ہوئے آدھے میں موجود کوئی نہیں رات دن جھوٹ ہودا بلیں دے جھوٹ دی ایسی بدبو ہے جو اللہ دی رحمت والے فرشتے بھی بندے کو چھوڑ دے دور بھجویں اللہ برداشت نہ کو نہیں تھی سکتی جھوٹ دی بدبو جھوٹ دی بدبو فرمایا لا کرامت للکذب جھوٹے بندے دی کوئی عزت اور وقار نہیں ان الشرک ینجی والکذب یہلک فرمایا سچ بندے کو نجات دے دے اور جھوٹ بندے کو تباہ و برباد کر دے سچ بولے سو یقیناً کامیاب تھی وے سو جھوٹ بولے سو دنیا آخرت ذلیل اور خوار تھی وے سو جتنے اولیاء اللہ جتنے بزرگ جتنے اقابل بزرگاں دے واقعات سن دو انہاں دے پچھوں تربیت کرن والی اماں دا کمال ہے اماں نے تربیت ایسی کی دی ہے بچے دی کہ انہاں دا تعلق قرآن و حدیث نال ایسا جملہ چھوڑے جو قیامت تک انہاں دے تذکرے ایویں چلتے رہ سن شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ جس ویلے 14 سال دی عمر کو پہنچن اماں نے حکم فرمائے عبدالقادر ہن تاری عمر باہر ونجن دی پوری تھی گئی ہے لہذا اعلیٰ تعلیم حاصل کرن واسطے تیار تھی ونجو اور تارے ابے دی جائیداد دے 40 درہم تارے حصے دے وچ آئیں اے میں تارے سفر والی گندی سامان دے وچ سینت رکھ دی پیاں تساں اس سفر دے وچ خرچ کرا ہے اتھیں مدرسے دے وچ خرچ کرا ہے تے تعلیم حاصل کرن واسطے روانہ تھی پو لیکن ایک بات میری ذہن وچ رکھو عبدالقادر جان دیونی پوے دے چھوڑی مال دیونا پوے دے چھوڑی لیکن اپنی زبان دے نال کریں جھوٹ نہ بولے آپ کو سبحان اللہ اماں دی عظمت تو قربان بننا جڑی ماں اپنے بیٹے کو سبق بیٹھی دیندی ہے کہ بیٹا کبھی جھوٹ نہ بولے شیخ عبدالقادر جیلانی رحمت اللہ علیہ اماں دے کو رخصت تھی کہ کافلے والے دنال چل پھر کافلہ رواں دواں تھی گئے جنگل دے درمیان کافلہ پہنچے ڈاکو آگن لٹیرے آگن انہاں آکے کافلے والیاں کو لٹن شروع کر دیتے پورے کافلے کو یرغمال بناون شروع کر دیتے کافلے والے دا مال خسن جیب اندی تلاشی کرے دے تا درہم موجود کوئی نہیں آپ کو پکڑ کے ڈاکو آدھے سردار دے کول گھن گے سردار اے جھوٹ بولیں دے آدھے میرے کول درہم جس ویلے جیباں لہتے ہیں تا درہم موجود نہیں ڈاکو دا سردار رکھن لگے ہوئے بالا جھوٹ کیوں بولے نہیں آپ میرے سردار میں جھوٹ نہیں کھڑا بولے نا میں سچ کھڑا بولے نا میری اماں نے کو نصیحت کی دیئے عبدالقادر محل چلے انہیں کوئی پرواہ نہیں جان چلی انہیں کوئی پرواہ نہیں پر اپنی زبان دنال کری جھوٹ نہ بولی میں جھوٹ نہیں کھڑا بولے نا سچ کھڑا بولے نا میرے کل درہم موجود ہیں میری جیباں وچ نہیں میرے سفر دے سامان دے وچ بدے سیتے ہوئے جس ویلے آپ دے سامان کو کھولا گئے گندی کو سیدھا کیتا گئے 40 درہم وچ موجود ہیں سردار دے اکھاں وچوں آنسو دی برسات لہ پئی ہے روز گیا دیو مولا ایک اپنی اماں دا اکھاں من کے سچ کھڑا بولے نہیں اساں خدا دے حکم دی فرمانی کر کے او دی مخلوقات تے ظلم بیٹھے کرے نے اللہ دی مخلوقات کو لٹے دے بیٹھے ہیں آڈا دی تے سردار جلدی نہ لٹا ہویا مال کافلے والے کو واپس کرو حضرت سچ بولن دی برکت نال لٹا مال کافلے والے کو واپس سیون لگے مال واپس سی گئے سردار آدھے بالا ساری رہبری کر سکو سیدھا رہا لکھا آپ دے ہاتھ تو ہاتھ رکھتے بیٹھے آدھے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ ایک سچ بولن دی برکت دیکھو سارے ڈاکواں دی جماعت توبہ طیب تھی گئی ہے لٹے مال کافلے والے کو واپس ملن شروع تھی گئے
لیکن رسد سجھے نا جھوٹ بولے سو دے پیسو سچ بولے سو دے پکڑے بے سو لیکن اللہ دے قرآن دے تو سچ علیہ سو دے بچ بے سو دے جھوٹ بولے سو دے تباہ و برباد بے سو اس واسطے میرے بھائی اپنی زبان دی حفاظت شرمگاہ دی حفاظت حضور پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان ہے زبان دی حفاظت دی ضمانت جو اپنی شرمگاہ دی حفاظت دی ضمانت جو اس زبان دے نال غیبت کول بچو جغل خوری کول بچو بہتان ترازی کول بچو کہیں دو تے جھوٹے الزام لاون واسطے بچو اپنے آپ کو محفوظ رکھو آج دنیا تو اپنی زبان کو خاموش رکھو اللہ کامیابی دے سی تاری دنیا ہی بنوے سی آخرت ہی بنوے سی اللہ عمل دی توفیق بخشے اللہ میری تاری حاضری کو قبول فرماوے جن کی باقی باتیں باقی یار زندہ صحبت باقی وآخر دعوانا الحمدللہ رب العالمین